صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وعلی محمد۔ اہتمام دی قبولیت واسطے صلوات پڑھو۔ جملہ مرحومین دے ایصال ثواب واسطے صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد۔ بیماران دی صحت یابی واسطے ولاوی صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وعلی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ بلند کر کے اپنے پیر و مرشد دا نام چاہو۔ نعرہ حیدری۔ تبرکن دی حاضری ہے، دو چار شیر امیر ممکنات دی عظمت دے۔ خدا دے ویڑھے دے سائت ستڑے کو آ جگاون علی دا کم ہا۔ بسی میں دعا دکھاتے دوسرے بزرگ دعا کا چھڑے سو۔ میں اپنی حاضری کرنی ہے، تو سا اپنی حاضری کرنی ہے سی۔ خدا دے ویڑھے دے سائت ستڑے کو آ جگاون علی دا کم ہا۔ وڈے وڈے راں بتاں کو پیراں دے وچ جھکاون علی دا کم ہا۔ جناب مریم کو حکم ہویا نہیں جائے ولادت خدا دا گھر ہے۔ خدا پڑی اماں کو پاک کعبے دو گھن کے آون علی دا کم ہا۔ یا اللہ۔ اور جناب عیسیٰ تپینگے دے وچ گواہی دتی ہے پاک ماں دی۔ نبی دے ہتھاں تے کل صحیفاں کو پڑھ سنا ون علی دا کم ہا۔ سارے الواؤ ثواب تھی سیندا، سادی حوصلہ افزائی تھی ویسی تھو کوئندہ اجر مل سی۔ مصرہ سنوینا سے لطف آسی۔ بتاں دے پیراں دی خاک سرما جڑا جو اکھیں دے وچھا پیندا۔ ہکی تھپ نال بو جہل تو اے کام چھڑا ون علی دا کم ہا۔ یا علی یا کئی بندے اجاں بھی نہیں رلے میں دا حصہ رل ونجے انہاں دا تو میں اپنے مہربانہ کو ممبر دے وہاں مصرہ سنا وہاں سے خدا تا بے مثل بے مثالے در کو فہمت جسم کہنی۔ اللہ کو نہ کوئی سوچ سکدے نہ سمجھ سکدے نہ دیکھ سکدے۔ خدا تا بے مثل بے مثالے در کو فہمت جسم کہنی۔ صدا کے سرور کو عرش اتے ہاتھ ملا ون علی دا کم ہا۔ مہربانی سے جی سے اچھا مہربانی سے خدا تا بے مثل بے مثالے در کو فہمت جسم کہنی۔ صدا کے سرور کو عرش اتے ہاتھ ملاون بولو چاہ ثواب تھی سی صدا آباد و شادر۔ مصرہ سنواما سائیں ساری زندگی دی نیندر کیتے نبی دے بستر تے سم گیا ہے۔ مہربانی ہو سی سرکار ساری زندگی دی نیندر کیتے نبی دے بستر تے سم گیا ہے۔ نیندر دے کے خدا دی مرضی خرید آمن علی دا کم ہا۔ یا علی یا علی کئی بندے یا علی نیا دے خیر ہے نہ سہیں انہاں واسطے کو ربائی پڑھا چاہ ادب دے ای ترازو وچ حقیقت تول گھندا ہاں۔ علی دا نام کہیں جاتے جڈن میں بول گھندا ہاں۔ سخی دے اسم اعظم وچ عجب تاثیر ہے ظاہر کہندا ہے نسب کیڑا ایتھائی میں گول گھندا ہاں۔ مہربانی سہیں مہربانی سہیں بس ایک ڈوبیا شیر سنو ہی سلام دا مولا دے ڈھیر سارے مداح خان آگئے تو انہوں کو ممبر دے وہاں توجہ ہے میرے پاس سرکار۔ ساری زندگی دی نیندر کیتے نبی دے بستر تے سم گیا ہے۔ نیندر دے کے خدا دی مرضی خرید آمن علی دا کم ہا۔ توجہ سہیں بھائیا ہکا ضربت جو ودھ گئی ہے تمام عالم دی بندگی تو کون ہے میرا مرشد۔ ہکا ضربت جو ودھ گئی ہے تمام عالم دی بندگی تو ولا ہزاراں رکعت راتے کو پڑھ لکھا لنا علی دا کم ہا۔ مہربانی سے مہربانی سے مہربانی مہربانی صدا آباد و شاد رہو۔ اور کفار مکہ دے بال آ کے نبی تے پتھر وساتا دیکھن حضور تبلیغ تے ونجنا کافر بالیں کو آکھے نا بھی سرکار کو پتھر مارو۔ سرکار لو لوہان تھی ونجنا سرکار نہ دے بزرگاں کو آکھے نا بزرگ آکھے نا بچے نال کیڑی لڑائی ہے۔ امیر ممکنات فرمایا یا رسول اللہ وال بچہ بنا کے سا کوئی نال کے دی جلو الواو تا آکھاں چلا مولا علی پیڑ دے گٹے چاہے انہوں کافران دے پوترا انہوں عمران دا چن آیا۔ حشر کیا تھیا لطف ساری ڈمہارا سی کفار مکہ دے بال آکے
نبی تے پتھر وسا تا دیکھن یہ لولے لنگڑے تے ٹنڈے منڈے بنا بھجا ونا لی دا کم ہے جیندے رہو اور بغیر جیندی ولاد ظاہر نبی بھی کوئی نبی نہیں بندا جہاں تے دعوے سلونیاں دے کر دکھا لنا لی دا کم ہے گل چم کے بھرادا دکھی بی بی نے علایا ڈھیر پڑ گیا بھیا دعا کرے سو مالک تمام بیماروں کو صحت کاملہ عطا فرماوے گل چم کے بھرادا دکھی بی بی نے علایا کیوں داڑھی سفید ہو گئی ہو میری امڑی دا جایا آج فجریا ہی سیاحت کیا حال بنایا شبیر نے فرمایا کہ بس موت مکھایا جائیں ویلے دی ترٹ پئی علی اکبر دی جوانی مظلوم تے ظاہر ہوئی ضعیفی دی نشانی بسم اللہ بزرگا بسم اللہ میں نو کرا سہیں بسم اللہ عبادت ہو گئی مالک تیرے آنسو قبول فرماوے گل چم کے بھرادا دکھی بی بی نے علایا کیوں داڑھی سفید ہو گئی ہو میری امڑی دا جایا آج فجریا ہی سیاحت کیا حال بنایا شبیر نے فرمایا کہ بس موت مکایا جائیں ویلے دی ترٹ پہی علی اکبر دی جوانی مظلوم تے ظاہر ہوئی ضعیفی دی نشانی ساگر صدیقی دا ایک شعر ہے وہ فرماتے ہیں پیاسے کو قضا سانس بھی لینے نہیں دیتی ایک لاش ابھی لایا ہے ایک لینے چلا ہے بسم اللہ اختر چنیوٹی فرمیندن میں نو کرا سیاں خدا وند نوحہ گزرن سیاں اختر اختیار حسن اختر چنیوٹی انہوں نے نوحہ دا ایک مصرع ہے وہ فرمیندن قرآن کے کاریوں نے مارا ہے شاہدین کو چند حاجیوں نے مل کے کعبہ گرا دیا ہے بسم اللہ بھج دے گھوڑے تو شبیر جھنا 17ویں قدم تے ذوالجناح کو پتہ لگا میری زین خالی ہے جلدی چیزوں کچھ پڑھی سکتا جتنی میں حاضری کر گیا ذوالجناح واپس آئے گوڑی لیند ہے آدھے چاڑا تری ماں چادر تطہیر جاؤ کھوائل چاڑا مدینے گھنجلنا چاڑا نجف گھنجلنا چاڑا خیمچ گھنجلنا مولا فرمایا اسی مدینے نہ گھنوان نانا محمد آیا ودے نجف نہ گھنوان بابا علی آیا ودے ذوالجناح گوڑی لا پاسا لا سوار کرا اٹھائیں گھنوان جت میرا اکبر ستا پائے بسم اللہ اجرکم من اللہ بس لوف دے لفظن میرے استاد محترم پڑھ دے رانے نے جملہ جہاں اچانک حاجی اقبال حسین خان کندانی صاحب مالک انہوں کو صحت عطا فرماوے جہاں اچانک میرے مولا فرمائے ذوالجناح جتنا جلدی ہو سکتے میں کو یمن گھنجل ہے مولا معصومہ اتھا رون دیئے بی بیاں خیمہ چھرون دین شہزادیاں دے جنازے اتھا پائیں تو سا یمن وین دیو فرمایا یمن دا ملک ہے دریا یمان دا کنارہ ہے ایک میری کنیز ہے دریا دی کندھی تے کپڑے بیچی دھون دیئے ان دے پاس نال ان دی 4 سالہ دھی کھڑی ہے 6 مہینہ دے بھرا کچھئی کھڑی ہے دریا جا لہران دے کے بچہ ہمیں کے پانی چونج پائے بچی آکھے ماں اجڑ گئے ہیں میرا بھرا پانی چونج پائے مستور آکھے اجڑ ہو ویندے جڑا بے وارث ہوئے ہاں اماں ساڑا ہی کوئی وارث ہے ہاں بچڑا ساڑا او وارث ہے جڑا کائنات دا وارث ہے اماں ساڑا اپنے وارث کو ازاداراں کو پتہ نہ جو سیدان دے باغ تے کربلا چ لٹ پائے گئی ہے مستور نے سار تو چادر لہائی مدینے تو منہ کر کے آدیے اکبر دا بابا 6 مہینہ دے اصغر دا واسطے میں کو 6 مہینہ دا بچڑا ملا جب کو سمجھ آن دے کو آنسو آویل دل اتنا میرے مولا فرمائے ذوالجناح جتنا جلدی ہو سکتے یمن جل موجزانہ میرے مولا دا گھوڑا پہنچے یمن دریا جا لہران تے میرے مولا دا گھوڑا دوڑ دا آندہ ہے مستور دے دی کریے رہواری زخمی ہے سواری زخمی ہے رہوار کو تیر لگے ہوئیں سوار کو تیر لگے ہوئیں جب میرے مولا آواز دیتی ہے خضر نبی لہر لہری چمائن ہے لبائک یا حسین جیو میرا تسا مولا جیو میرا مسافر مولا بسم اللہ میں نو کرا سہیں بسم اللہ خضر نبی مستور کوئی دا بچڑا ملا ازاداراں جڑا بندہ آدھے میں کو رومن نہیں آندہ لفظ ایجے ہیں بچہ ہی میں تائر کے بہر ہے ماں اپنے 6 مہینہ دے پوتر کو چائی کھڑیے چم دی کھڑیے پیار کریں دی کھڑیے غریب دے دائی کھڑا ہے تے رون دائی کھڑا ہے آدھا کھڑے میرا اللہ میری اپنی قسمت ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ اجرکم من اللہ جی میں بچی کھڑی آدھی اماں میرا بھرا مردے تا مر ونجے موجز نما کو پوچھنا ہے روندا کیوں ہے یہ کو تیر کہہ مارن
اندی دہڑی تے خون کیوں لگا ودا ہے مستور دوڑ پئی میرے مولا دے قدم چومے موجز نما اپنا تعارف کرا سیادہ جنتا کہہ کو سڈایا دی میں اپنے پیر حسین کو سڈے اکبر دے خون نال برحوال مولا پیشانی دو جائن سیادہ دے میں کو سنیان اکبر دا بابا حسین میں نبی دی مہر دس بسم اللہ بسم اللہ تا دیے زخمان دا بعد پچھاں تیران دا بعد پچھاں دہڑی تے خون لگا ودائی بعد پچھاں اللہ دے نا تے رضا جڑی بھین دا نام آلی آئے او جیندی ہے یا مر گئی ہے سیادہ دے 70 قدم دی منزل ہے میں کو تیر لگ دے پین